دو منٹ واسطے سارے احباب اکھاں بند کرن گے۔ جس سونے اللہ نے سانو حضور دی امت وچ پیدا کیتا، سارے جپن گے اللہ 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 اللہ۔ الحمد لله الذي خلق الأرضين والسماوات والصلاة والسلام على محمد صاحب المعجزات وعلى آله وأصحابه ذوي الكرامات، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولو أنهم رضوا ما آتاهم الله ورسوله وقالوا حسبنا الله سيؤتينا الله من فضله ورسوله إنا إلى الله صدق اللہ مولانا العلی العظیم القدیم الکریم الرؤوف الرحیم العلیم الحکیم الحلیم. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. دیوانے بن کے سارے بولو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدنا وعلی آلک واصحابک یا رحمۃ للعالمین. سنن ابن ماجہ شریف کتاب اقامت الصلاۃ بک وائز نمبرنگ کے مطابق حدیث نمبر 907 پڑھ کے سناون لگا. کلیجے چ ٹھنڈ پاون لگا، عقیدہ مضبوط بناون لگا. اندھیری شب وچ 79 چک اور دیگر گرد و نواح وچوں آن والے سنی مسلمان نوجواناں اور بزرگاں نوں انگلیاں پکڑ کے مدینۃ المنورہ دیاں نوری نوری گلیاں اور وادیاں دی سیر کراون لگا. الربیعۃ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم ما من مسلم یصلی علی الا صلت علیہ الملائکۃ ما صلی علی فلیقل العبد من ذلک او لیکثر او کما قال. آمینہ دلال نبی با کمال رسول بے مثال معشوق اویس دلبر و محبوب بلال علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، لوگو گارنٹی میں حسین دا
नाना दे रहा कि जेड़ा मेरा उम्मती मेरे ते जिस कदर सोहने तरीके करीने सलीके नल दुरूद भेजेगा उसी कदर उसी तरीके करीने सोहने सलीके नल अल्लाह के नूरी लाहूती मलकूती फरिश्ते मेरे उस दयूज़ा दर मेरे उस गुलाम मेरे उस उम्मती दुरूद खां उत्ते जवाब विच अल्लाह दी रहमत दे गुलाबां दी बरसात करनगे। फल युकिल्लल अब्दु मिन ज़ालिका औ लियुगफिर। हुजूर फरमांदे ने ये तो हुण मेरे गुलाम ते डिपेंडेड है, ओदी मर्जी हो थोड़ा थोड़ा दुरूद पढ़ ले ते ओदी मर्जी हो मेरे ते रज रज के बहुता बहुता दुरूद पढ़ ले। अस्सलातु वस्सलामु अलैका या रसूल अल्लाह मिल के यार वाला या हबीब अल्लाह। जश्न मीलाद मनाया है मनाते रहना। जश्न मीलाद मनाया है मनाते रहना। सुन्नियों उनकी आमद के ज़माने का तसव्वुर करके उनकी आमद के ज़माने का तसव्वुर करके भला लगता है बाज़ारों को सजाते रहना। सुन्नियों फर्ज़ महब्बत का निभाते रहना। उनके तज़कार के फूलों को नहीं फिक्र ख़िज़ां। उनके तज़कार के फूलों को नहीं फिक्र ख़िज़ां। अपने आंगन में यही फूल खिलाते रहना। जश्न मीलाद मनाया है मनाते रहना। बंदे समझते हैं शायद वड्डा मौलवी वड्डा आलिम वो हुंदा जिहड़ा तकरीर करके ते डांगा सोटे चलवा जाए ते लड़ाइयां झगड़े करवा जाए। वो पुत्रो ते मेरे मित्रो वड्डा आलिम वो नहीं जे हुंदा। बाखुदा वड्डा आलिम कौन हुंदा है ते वड्डे आलिम दा वड्डा फर्ज़े मनसबी की हुंदा है। मैं लिखिया है एक आलिम का फरीज़ा है कि बस लोगों को एक आलिम का फरीज़ा है कि बस लोगों को इश्क़े अहमद के भरे जाम पिलाते रहना। इश्क़े अहमद के भरे जाम पिलाते आशिक़ों फर्ज़ महब्बत का निभाते रहना। उनकी सीरत पे अमल कर के ही बस मुमकिन है। उनकी सीरत पे अमल कर के ही बस मुमकिन है। अपने नाम से बचाते
و فیض محبت کا نبھاتے رہنا، مسکن جان کو اگر چاہو معطر رکھنا، مسکن جان کو اگر چاہو معطر رکھنا، خوشبوئے ذکر محمد سے بساتے رہنا، عاشق و فیض محبت کا نبھاتے رہنا۔ اچھا لگتا ہے مجھے بیٹھ کے بچوں میں ظہیر، بچے پاویں میرے ہون تے پاویں 79 چک دے ہون، میرے ہون تواڈے ہون، اپنیاں دے ہون بیگانیاں دے ہون، مرید بچے ہون یا میرے مریداں دے بچے ہون، پاویں اپنیاں دے ہون، دیوبندیاں دے ہون، اہل حدیثاں دے ہون، شیعہ دے ہون، بلکہ یار بتاں دے پجاریاں دے بھی ہون، تے حضور دی حدیث سے بچہ تے دل چ فطرت تے پیدا ہوتا ہے، خواہش آپ کو اپنی ہے، کسی نے برا لگے کہ ڈونٹ مائنڈ۔ اچھا لگتا ہے مجھے بیٹھ کے بچوں میں ظہیر، اچھا لگتا ہے مجھے بیٹھ کے بچوں میں ظہیر، اپنے دل پر کی کوئی بات سناتے رہنا، اچھا لگتا ہے مجھے بیٹھ کے بچوں میں ظہیر، اپنے آقا کی کوئی نعت سناتے رہنا، جشن میلاد منایا ہے مناتے رہنا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، سیدی مرشدی، سیدی مرشدی، غلام ہے غلام ہے غلام یہ رسول میں جو ہو نہ عشق مصطفیٰ۔ تو زندگی فضل ہے، آباد رہیے۔ صدر محفل محترم المقام مریدی و محبی و محبوبی خطیب خوشنوا حضرت علامہ مولانا قاری وقاص علی صاحب قادری سلمہ زینت بزم محترم المقام عزت مآب خطیب اہل سنت حضرت علامہ مولانا قبلہ قاری رضوان حسین صاحب نقشبندی، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، علماء اہل سنت، علماء اہل سنت، علماء اہل سنت۔ زینت محفل محترم المقام عزت مآب حضرت علامہ مولانا، پتر سن لو یار، تقریر ہر باری ضروری ہوتا ہے کوئی یہ گلاں کرنیاں، حد ہو گئی یار تواڈے والی پتر۔ محترم المقام حضرت علامہ مولانا قبلہ قاری غلام شبیر صاحب رضوی دامت برکاتہ العالیہ، اے سرشمیر کی جڑی عالم شخصیت تشریف لے، حضرت علامہ مولانا قبلہ قاری محمد رمضان صاحب دامت برکاتہ العالیہ، حسن محفل جان محفل محترم المقام حضرت علامہ مولانا قاری محمد سرور صاحب رضوی، اور بزرگوارم لائی کے صد تحسین و تقدیم حضرت علامہ مولانا قاری محمد صدیق صاحب
सल्लल्लाहु दीगर उलमाए अहले सुन्नत, मिली मजहबी समाजी सियासी शख्सियात, अहले दे और कुर्बो जवार काफलियां की शक्ल तशरीफ ले आने वाले सुन्नी वर्कर्स, अहले महल्ला सामीनों, हाज़रीनों, नाज़रीन किराम, अज का एक खूबसूरत प्रोग्राम आमिना दे दुर्रे यतीम मेरे ते तुहाडे रसूल करीम अलैहि तहियत व तस्लीम दी बारगाह खत्मे नबुव्वत विच हदीये मोहब्बत व अकीदत पेश करने वास्ते तरतीब दिता है। कारी बकास अली कादरी साहिब नाल अगर खुसूस ताउन कीते जनाब मोहतरम कारी सरवर रज़वी साहिब ने और भी अहबाब ने ताउन कीता। मैं झोली अड़ के दुआ करना मौला सब दे रिज़्क़े हलाल विच नुज़ूल बरकत फरमा। कारी साहिब ने बहनोई नूं जन्नतुल फिरदौस विच उच्चा मकाम अता फरमा। तुहाडा नाम अब्दुल गफ्फार है। इन्हों ने मैंने फ़ोन किया टाइम लैन वास्ते, लेकिन मेरे को बेटे टाइम नहीं सी, मैं माजरत खावां क्योंकि साडा शेड्यूल 2-2 3-3 महीने पहले तय पा जाता है। तुहाडे भाई की डेथ हुई, बड़ा अफसोस होया। अल्लाह पाक उन्हां समेत इस पिंड च जितने बंदे दुनिया तो चले गए, ईमान वाले ईमान वालियाँ, अल्लाह सब की बख्शिश व मग़फ़िरत फरमाए। इस पिंड च जितने बेरोज़गार ने, अल्लाह सब नूं अच्छा और सोहना रोज़गार अता फरमाए। इस पिंड च जितने बे औलाद ने, अल्लाह आमिना दी आल और लाल का सदका सब नूं साहिब औलाद बनाए। जितने बंदे बीमार ने, अल्लाह सब नूं कुल शिफावां अता फरमाए। ऐ बच्चियां नूं अगर मेरी गल पसंद आवे तो पुत्र सुन लो। हर बारी यार तुसी डिस्टरबेंस क्रिएट कर देंदे हो। इधर असी अपनी महफिल सजाई होंदी है, 5-7 न्याणियां ने विच अपने जलवे विखाने शुरू किए होंदे ने। पुत्र इंज ना करिया करो, मेरे वाल देखो सारे एक बारी मिठा जिहा ते मठा जिहा बोलो सुभान अल्लाह। तुसी समझते हो पता नहीं खतीब चाइना जो बुलाया है बई असी भावें सुर्ख करिए, काला करिए, सफेद करिए, बस इन्हें देतरे की खुतबा पढ़ के शुरू हो जाना है। और चलियो मुस्तफा दे दीवानियों, तकरीर उदों कामयाब होंदी है जदों दोनों तरफ वो आग बराबर लगी हुई। कभी हमको नींद आ गई, कभी सो गया ज़माना। जे मौलवी थक्का बुला लो तो तुसी अलामे देन लग पैंदे, तो जे मौलवी तगड़ा होके आवे पिछों गरारे गरूरे करके तो तुसी अपनी महफिल में 3-4 जगह की सजा के बह जाते हो। मुस्तफा दे दीवानियों, गुस्सा मैं आप भी कभी नहीं किया तो मैं करन भी नहीं दिता। लो जी 5वें गेयर च गड्डी आपां बेटे मदीने पानी है, जिहड़ा बह गया जिहड़ा रह गया रह गया। मैं फिर तुहानू एक दुआ देन लगा। जितने बंदे है दूसरे पिंडां चों आए हो, इन्हां समेत तुहाडे चक दे जितने गजूर मुसलमान बच्चे बूढ़े जवान इकट्ठे हुए हो, मैं झोली अड्ड के अली दा पोतरा मैं दुआ दे रहा वां। तुहाडीआं जिंदगियां मुक जाण पर तुहाडीआं झोलियां चों हसनैन दे नाना जी दा लंगर मीलाद ना मुके। अज की तकरीर का उनवान है जे कि असी अपने नबी की जात नूं बाबरकात कहने हैं। तो क्यों कहने हैं? बरकात खालिस अरबिक वर्ड है, इहदा वाहिद है बरकतुन। बरकतुन कहते हैं खैर और भलाई, मगर अहले इल्म दे अकवाल की रोशनी च मैं महसूस कर देना हर किस्म की खैर और हर किस्म की भलाई लफ्ज़ बरकतुन नाल तबीर नहीं की जा सकती। इल्म वाले लोग कहते हैं कि वो खैर ते वो भलाई जिहड़ी इंसान के हवासे खमसा की अप्रोच और पहुँच तो बाद की खैर होवे, वो खैर जिहड़ी इंसानी अकल दे इहाते तो बाहर की खैर होवे, उस खैर को लफ्ज़ बरकतुन नाल ताबीर किया जाता है। अजे भी नहीं समझे तो ये समझो अल्लाह के इनाम को बरकत किया जाता है। अजे भी नहीं समझे तो फिर ये समझो तुहाडे पिंड का कोई छोटा जिहा बच्चा है, निके निके बच्चे विच बैठे ने, एक छोटा जिहा बच्चा अपने अबू कोलों जनाब फकीर हुसैन साहब तुहाडा बेटा कह लेते हैं, तुहाडा बेटा रोज़ तुहाडे कोलों 100 रुपया लवे तो पावे गले च। आफ्टर 30 डेज 30 दिनों तो बाद तुहाडे हाथ चुम के अपनी अम्मी की दुआ लैके मुर्शिदा नूं याद करके अल्लाह के हबीब के दरूद पढ़ के सहन के मार्बल ते मार के गल्ला पन्ने उनको दी उम्मीद नहीं बल्कि यकीन है कि मेरे अबू ने मैनू रोजाना 100 रुपया दिता है। अज 30 दिन गुजरे ने, हुण विचों निकल के 3000 10,000 पाए। उन्हें एक बारी फिर अबू के हाथ चूमे, एक बारी फिर अम्मी के कलैजे नाल लग के आसमाना वाल मुंह करके
جملہ بولیا مولا میں بھی اپنے پاپا کو لے کے 3000 ہی پایا باقی تے تیریاں ہی برکتاں نے کلیئر ہو گیا جی اینو کہندے جے برکت ہن سر اٹھاؤ سنیاں دا عقیدہ اللہ دے قرآن وچوں پیش کرن لگا ساڈا نبی بابرکات نبی ایویں نہیں کہہ رہا اللہ دا قرآن جے 10واں پارہ جے سورۃ التوبہ جے آیت نمبر 59 جے اعلان خدا بندی جے ولو انہم رضوا ما آتاہم اللہ ورسولہ ان 20 سینٹنسز نقشبندی صاحب رضوی صاحب سر اٹھائے ان جملیاں دے اندر محذوف لکان خیر اللہ ارشاد فرما رہا ہے مدینے کے منافقاں واسطے بہتر ہوندا بیسٹ ہوندا اچھا ہوندا اے اس چیز سے راضی رہندے جو انہاں نو اللہ نے عطا کیتی جو انہاں نو اللہ دے پیارے رسول نے عطا کیتی صرف ٹکٹوں راضی نہ ہوندے مقالو زبان دی نوک نو ہونٹاں دے کناریاں چ مار لیا کے مدینے دے بازار دی چوک وچ کھلو کے کہندے نعرہ مار کے حسبنا اللہ ساڈے واسطے اللہ کافی ہے سیؤتینا اللہ من فضلہ ورسولہ جس طرح اللہ نے سانو پہلے دیتا اپنے فضل دے نال ہن بھی دیندا ہے اگے کو بھی دیندا رہے گا جس طرح اللہ دا پیارا حبیب سانو پہلے دیندا سی اللہ دے فضل نال ہن بھی دیندا ہے تے آئندہ بھی دیندا رہے گا انا الی اللہ راغبون بے شک اسی اللہ دی طرف رغبت رکھن والے ہیں اے جڑے دوسرے پنڈاں جو ڈاکٹر صاحبان آئے نے او میں تانوں قسم دے کے کہنا سنیو بھی تو دسیا جائے کہ اوے مصطفیٰ دی عطا والا عقیدہ ایک بریلی شریف وچوں آیا ہے یا آسمانہ تو جبریل لے کے آیا ہے مل کے یا سبحان اللہ میں اگر انج کما تے بے جانا ہوئے گا کہ دیندہ اللہ یہ پر دیندہ محمد مصطفیٰ دیاں واللید والیاں ظلفاں دے حامی کندنا دا صدقہ ہے حجے بھی میرے پترہ کا کلیجہ نہیں کھڑے آتے پھر کسی جملے نو میں انج پتھا کر کے بول رہا وہ انج سمجھو دیندہ اللہ یہ پر اللہ اپنے حبیب نو دیندہ ہے اب اللہ دا پیارا حبیب اللہ دی مخلوق نو بڑھ ہے انسی آواز سے بولیے سبحان اللہ قبلہ میں گل کولونی کر کے جانا گا صحیح البخاری شریف کتاب فرد الخمس بک وائز انٹرنیشنل نمبرنگ کے مطابق حدیث نمبر 3114 پڑھ کے سنامن لگا محبت کے دیرے جلامن لگا انجابی ابن عبداللہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم اسمی بلا تکنو بکنیتی وإني إنما بعثت قاسما أقسم بينكم أو كما دلال نبی با کمال رسول بے مثال ارشاد فرماندے نے میرے امتیو سنو بسمی میرے ناماتی اپنے بچیاں دے نام رکھیا کرو میں محمد ہاں اپنے بچیاں دا نام محمد رکھیا کرو میں احمد ہاں اپنے دیاں پترہ دے نام احمد رکھیا کرو میرے ناماتی اپنے شہزادیاں دے نام رکھیا کرو فرمایا بلا تکنو بکنیتی مگر میری کنیت تے اپنے بچیاں دی کنیت نہ رکھیو اہل علم کہندے نے ایک طبقہ علماء دا قول اے کہ نبی کریم نے منع کر دیتا ایک بچے اٹھے ایک امتی اٹھے میرا نام اور میری کنیت بیک وقت اکٹھا نہ کرے لیکن دوسرے طبقہ علماء دا قول ذریعے وہ کہندے نے وداؤٹ اینی کنڈیشن بغیر کسی شرط تو علل اطلاق مطلقاً نبیاں دے تاجدار نے منع کر دیتا میری کنیت ابوالقاسم قاسم نہ رکھے ہو وجہ بیان کی تھی شاہ عبدالحق محدث دہلوی علیہ الرحمن نے اپنی فارسی زبان دی مشہور زبانہ کتاب مستطاب تعلیف لطیف اشیعت اللمحات فی شرح مشکات دے اندر اسی حدیث دے نیچے وہ کہندے نے نبیان دے سردار نے تاں کر کے اپنی کنیت رکھن تو منع کیتے کیونکہ حضور دی کنیت ابوالقاسم دا معنی صرف قاسم دا بابا ہی نہیں بلکہ ابوالقاسم دا مطلب اللہ کو شان قاسمیت لے کے آن والا نبی مصطفیٰ پاک نے خود ڈیفینیٹ کر دیتی اے ہوئی گل فرمایا لوگو انی
انی انما بعثت قاسما، میں تواڈے ول اللہ دی طرفوں قاسم بنا کے تقسیم کرنے والا بننے والا بنا کے بھیجیا گیا وا۔ اقسموا بینکم، میں تواڈے درمیان اللہ دیاں نعمتاں انعامات خداوندی نو تقسیم کرنے والا بنا کے بھیجیا گیا وا۔ بلکہ ہجے بھی اگر سمجھ نہیں آئی صحیح بخاری شریف قدیمی کتب خانہ کراچی کا چھاپا دو ہی جافی سائز دیاں جہازی سائز دیاں وڈیاں جلداں وچ چھپی ہوئی، جلد نمبر 1 پیج نمبر 16 تو حدیث مصطفیٰ سماعت کرو۔ مسجد نبوی دے پاک ممبر پہ کھلو کے پاک رب دے پاک نبی نے پاک زبان وچوں پاک لفظ بولے، فرمایا کہ انما انا قاسم واللہ معطی، مطلب کو دیتا اللہ ہی جے پر بڑھتا میں آمین اللہ۔ دسو پترو اسی اپنے نبی دی ذات نو بابرکات نہ آکھیے تے کی آکھیے، اس ذات بابرکات دی آمد تے جشن میلاد نہ منائیے تے اور کی کریے تے میں لکھیے او دا جشن مناؤ رنگے جاؤ گے، او دی بزم سجاؤ رنگے جاؤ گے، او دی بزم سجاؤ رنگے جاؤ گے، کوئی بزم سجاؤ رنگے جاؤ۔ ایک آواز کر یار، خدا جشن مناؤ رنگے جاؤ گے، کوئی بزم سجاؤ رنگے جاؤ۔ چھٹو فتوے حکم محبت سمجھ لو، جبرائیل دیے نو سنت سمجھ لو، چھٹو فتوے چھٹو فتوے چھٹو فتوے حکم محبت سمجھ لو، جبرائیل دیے نو سنت سمجھ لو، جھنڈے حج لہرا رنگے، بندے حجے نہیں چوپ میں اللہ گانے کس جملے دے تسی بول رہے یار، جھنڈے حج لہرا رنگے جاؤ گے، جھنڈے حج لہرا رنگے جاؤ گے، جھنڈے حج لہرا رنگے جاؤ گے، ہوتا جشن مناؤ رنگے جاؤ گے، ہوتا جشن مناؤ رنگے جاؤ۔ پیغمبران جیدے وسیلے پائے نے، ولیاں نے بھی جیدے نعرے لائے نے، وہ دے نعرے لاؤ رنگے جاؤ گے۔ اے قدرت جنی تو آگے چیرے دے اداسی ہے نا، ایک تے پیٹ دے کوئی کول خانی دے جلسے دے جا کے چلیسویں دی محفل دے بھائی جان بھائی ہے، اوہ جشن محمد وچ آئے، اوہ جشن میلاد محمد مصطفیٰ وچ آئے، چیرے دے گلاب کھلا کے گئے، وہ دے نعرے لاؤ رنگے جاؤ گے۔ اوہ جڑا بابا رضوی دے نعرے لاؤندا سی لگیا گیا کہ نہیں لگیا گیا، وہ پونے 2 کروڑ بندے جنازہ پڑھن واسطے آئے، اجے بھی تینوں سمجھ نہیں آئی کہ وہ نعرے لاؤن والے لگے جاندے، وہ دے نعرے لاؤ رنگے جشن مناؤ۔ حدیثاں تے قرآن سنن نو مل دے نے، بھلنا تاندے نال چنن نو مل دے نے، بشرطے کہ ناصر مدنی صاحب نو محفل جنہ بلایا ہوئے، جسے پڑھے لکھے خطیب تے عالم نو بلایا ہوئے، if you don't mind میں کہنا چاہاں گا ایسے بندے جڑے اسٹیج تے آ کے مداحی کرن اور چٹا مارن، انہاں نو کسے مسلک دے لوگ دی اپنی اسٹیج تے نہ بلایا کرو۔ اور سجنوں یہ اسٹیج محمد مصطفیٰ دا اسٹیج ہے، یہ ممبر آمین عبداللہ دا ممبر ہے، یہ ممبر اردو سجدہ ہے جدو عالم تے مولوی صاحب اللہ و قرآن پڑھ کے جان، مصطفیٰ دا فرمان پڑھ کے جان، حدیثاں تے قرآن سنن نو مل دے نے، بھلنا تاندے نال چلن نو مل دے نے، محفل دے وچ آؤ رنگے جاؤ گے، سر اٹھا لے یار، محفل دے وچ آؤ رنگے
کعبے دے اسی سنی بریلوی لوکاں نے حضور دے منگتیاں نے اسی صرف لنگر میلاد کھادا ہی نہیں جدوں موقع بن گیا جدوں وقت آن پیا اسی لنگر میلاد حلال کر کے بھی دکھایا ہے ممتاز حسین قادری کون سی وہ ساڈا ہی سی نا کیتا کہ لنگر میلاد حلال حضرت جناب غازی دلالدین شہید کون سن یہ ساڈے سننا کیتا کہ لنگر میلاد حلال اور جیڑا بندہ نہ سے رسالت کی چوکیداری اور پہرے داری جڑا بندہ ڈر جاوے جڑا بندہ لوکاں چاریاں تے لویاں گاڑیاں دیکھے وہ ساڈا کی لگدا ہے تے میں قرآن دا پیغام انج رب کیتا ہے اپنے شعر وچ میں لکھیا ہے ہاتھ ظہیر چھڑاؤ بزدل شودے تو دینا جے قرآن اطاعت کو دے سماعت کرنا میرا موضوع یاد رہے گا تے پھر گلاں مزہ دینگیاں میں پڑھنا ہے کہ اپنے نبی دی ذات نو مسیح کا برکات کیوں کہنے ہیں میری دلیل سنیو مسند ابی یعلا شریف کے اندر روایت موجود ہے آمینہ لال صلی اللہ علیہ وآلہ وسلم سرزمین مکہ کے موجود نے اللہ دا پیارا قرآن لے کے جبریل امین آ گیا وانذر عشیرتک الاقربین فرماندا ہے ماہیا عرشاں دے راہیا اپنی امت وچوں اپنے رشتہ داراں نو اکٹھا کر کے ساڈے غضب ساڈے قہر تو ڈرا اے اللہ دا حکم جے او میرے دوستو سید ہون دا مطلب اے تے نہیں حضور دے خاندان دا فرد ہون دا مطلب اے تے نہیں کہ ہن اسی باندر نچائیے تے تاں وی کوئی گل نہیں وچ کتے لڑائیے تے تاں وی کوئی گل نہیں اسی جو مرضی کرتے پھرے بس سانو سند مل گئی کہ اسی حضور دے خاندان دے فردا نانا ویکھ نظر اب اللہ فرماندا ہے پیارے حبیب اپنے رشتہ داراں نو ساڈے کولوں ڈرا او میں کہنا سید زادیاں نو چاہیے اپنے نانے جی اپنے نانا جی دی پگڑی نال وفا کرن اپنے نانا جی دی مبارک داڑھی نال وفا کرن حضور دیاں زلفاں نال وفا کرن حضور دیاں سنتاں تے شریعت اور دین نال وفا کرن اور میں کہنا سید ہوئے تے پھر ہو جیا کہ اولا حلیہ بھی دسے اولا آکار بھی دسے اولا کردار بھی دسے میں سید خاندان دا فردان حضرت جناب نبی کریم نو حکم دیتا گیا پیارے حبیب سادات بنو قریش نے صدقے اللہ کو ڈراؤ نبیاں دے سردار نے اپنی پیر مولا علی پاک نو بلا لیا فرمایا اے علی آقا جی حکم ہوئے فرمایا اپنی اپنی جان کو چلا جا فاطمہ بنت اسد کو چلا جا انہاں نو جا کے میرا سلام ملے نالے میرا پیام ملے انہاں نو کہہ بکری دی ایک لاکھ تے گوشت دیاں بوٹیاں کر کے سالن بنا کے بھیجو نال ایک سواد یعنی ڈھائی تین سیر جو دا آٹا بنا کے پیس کے بوٹیاں بنا کے بھیجو نال ایک دودھ دا لبا لب لبریز پیالہ بھی بھیجو او میں اس مائی جڑی میری دادی لگ دی ہے میں اس مائی دیا عزتہ تو صدقے جانا یہ ہاتھ محمد کا لنگر بنا دے رہے صلی اللہ علیہ وآلہ وسلم انبیاء اگر کانو بڑیاں دادیاں نامیاں چنگیاں لگ دیاں نے آمینہ دلال نو اپنیاں رشتے دار مانیاں کتنیاں چنگیاں لگ دیاں انہیاں یوئی مائی جدے بارے جنبیاں نے قافلے نے سلار نے حضرت علی نے ایک دہاڑے فرمایا سی اے علی لحم کا لحمی تیرا گوشت میرا گوشت ہے جسموں کا جسمی تیرا جسم میرا جسم ہے تنوں کا کمی تیرا لہو کا مصطفیٰ کا لہو ہے اے علی مقدی کل مقال ہے ان کو قوم میں تیری ماں میں مصطفیٰ بھی مائے انہی پاکاں والی میرے نبی کی چاچی امائے جدو سرکار نے مکے والیاں نو دعوت دین دینی
لوگوں نے پتھر مارنے سرکار دے جسم دے زخماں وچوں خون وسنا میرے نبی نے کار مارا جناب ابو طالب دی بیوی نے اکھاں تے ہتھاں دا چھج بنا کے نبی پاک نو دروازے وچ کھلو کے گولی دنیا ہونا جدوں سرکار نے آنا میرے نبی نے زخماں تے پٹیاں کرنیاں میرے نبی نو روٹی بنا کے دینی او میں قربان جاواں پھر جدوں اے بختاں والی ماں دا انتقال ہو گیا صحابہ نے آ کے عرض کیتا آقا جی اج علی دی ماں دا وصال ہو گیا سرکار کائنات نے کملی دے پاک پلو نال کنارے چشمے ختم نبوت متھرو صاف کیتے فرمایا صحابہ کریکشن کر لو انج نہ کہو کہ علی دی ماں چلی گئی انج کہو مصطفیٰ دی ماں چلی گئی مصطفیٰ دی ماں چلی گئی میرے آقا نے اپنا کرتا مبارک اتاریا فرمایا کہ میری چاچی ماں نو کفن دیتا جائے صحابیات نے جب غسل دے کے کفن دیتا نبیاں دے سردار نے جنازے دی نماز آپ پڑھائی جب قبر شریف کھولی گئی حضور نے فرمایا صحابہ ٹھہر جاؤ افراد اہل بیت ٹھہر جاؤ آقا رک گئے اسی کی کرنا ہے سرور کائنات نے مبارک قدم جڑے عرشاں نے جنہ قدماں نو چوم کے ناز کیتا حضور نے اپنے قبر شریف دے اندر اپنے قدم مبارک لٹکائے سرکار وچ اترے آقا لیٹ گئے لیٹ کے فرمایا صحابہ قبر نو تھوڑا جیا ہور کھلا کرو آقا باہر آئے قبر تھوڑی وسیع عریض کی گئی پھر میرے نبی نے لیٹ کے دیکھا فرمایا قبر تھوڑی اور فراغ کرو قبلہ توجہ کرو زندگی تسی یہ جملہ پہلی مرتبہ سماعت کرو گے نبیاں نے سرکار نے 3 مرتبہ قبر وچ لیٹ کے چیک کیتا اور میں صدقے جاواں ناسی چک والے دل تو نواز علاقہ جات وچوں آن والے مینوں قبلے نو ایک سوال دا جواب دے او جس مائی دی قبر دے اندر آمینہ نال 3 واری لیٹیاں ہوے اس بھاگا والی ماں دی قبر ہی رہ گئی ہوے گی یا باغے جنت بن گئی ہوے گی لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک نعرہ رسالت آمینہ دے لال نے فرمایا اس بختاں والی ماں دے بارے فرمایا جاؤ نہ دے کو روٹیاں بنوا کے سالن بنوا کے دودھ دا پیالہ بھی نال لے آؤ حضرت مولا علی گئے اپنی امی جان نو جا کے سلام محبت پیش کیتا سرکار دا نلے پیغام دیتا حضرت فاطمہ بنت اسد نے کھانا بنا کے دیتا نبیاں دے سردار دی بارگاہ وچ کھانا لے کے حضرت علی آئے عرض کیتا آقا ہوں جی کراں فرمایا بجمع علی بنی ہاشم ہن انج کر علی مکے دے بازار وچ چلا جا بڑے بڑے بنو ہاشم دے سرداراں نو بزرگاں نو جواناں نو میرے کول لے آؤ کہندے نے میں گیا میں 40 بندے گڑ کے حویلی دے اندر لے آندے میں عرض کیتا آقا کی کرنا جے فرمایا کرنا کی انہاں نو دعوت دین دینی ہے لیکن اس کو پہلے انہاں نو روٹی کھلانی ہے حضرت علی فرماتے نے میرا اندر دا سا اندر رہ گیا باہر دا باہر رہ گیا یہ جڑی میں روٹی لے کے آیا ایک تگڑے تگڑے ہاشمی سردار اور سادات کا لنگر شروع دن تو کھلا رہا ہے وہ تہاڈا کی کھاندے نے یار اپنے سانجاں دا اپنے نانیاں دا لنگر کھاندے نے یار صدقے جاواں سادات کا لنگر شروع تو کھلا رہا ہے حضرت مولا علی فرماتے نے اتنے بڑے بڑے قداں والے آدمی سن یاکل الجزاء و یشرب الفرق ان ہاشمی سید زادیاں وچوں اگر کوئی بندہ چاہندا کہ پورا دودھ بھریا ہویا دودھ دا گھٹا کر کے
حبیب نہ چرگے دے طور تے روٹی دے نال اکو باری اکو روٹی وچ کھا جاندا حضرات گرامی توجہ تے پیار نال سوال کریو علی کہندے نے میں سوچداری اپنے گا کی کہندے نے لیکن اللہ دی قسم میری حیرتاں دی انتہا نہ رہی جدوں میں دیکھیا 40 بندے ہاشمی خاندان دے نبیاں دے سردار دے نال کھانا کھا کے پاسے ہو گئے جدوں میں چابی ماری دسترخوان ول کا مساجد لگدا سی جے کھانے نو کسے نے ٹچ بھی نہیں کیتا جویں کسے نے پھلکی پن کے بھی چیک نہیں کیتی کھانا اتنا ہی سی جتنا میں اپنی امی دے ہتھوں بنوا کے لے آیا سی ہن بندے رضوی صاحب پوچھن گے شاہ جی سانو دس کے تے جاؤ نا او ساڈے گھر روٹی پکے کنا بندیاں دی زیادہ تو زیادہ 4 بندے کھا جاندے نے 5 کھا جاندے نے کوئی لا لا کے بندے رکھی مسی کھا لین کوئی وچ اچار شامل کر لیندا سیلڈ دے سیلڈ شامل کر کے چٹنی بنا لینی ہے شاہ جی یہ 40 بندے ایک بندے کی روٹی کھا کے اٹھ گئے روٹی پھر اونی بچ گئی یہ مکی کیوں نہیں اور میں کہنا سجنا کیویں مکدا لنگر جو مدینے والے دا ہے کیا بات ہے تھوڑی یار تھوڑے حسن سماحت کی کیا بات ہے اور مسکرا کے دیوانے بن کے کہہ دیا کرو سبحان اللہ توجہ بیٹے توجہ اللہ پاک تواڈے مرشدان دی خیر فرمائے میں قربان جاواں اجے بھی اپنے نبی دی ذات نو با برکات نہ کیے تے بیٹے ہوئے کیا کیے بلکہ مگلیاں پھڑاؤ تانوں مدینے واسطے مدینے دی شہر واسطے لے جاواں اگلی روایت سنت کا نہیں بچے گی صرف اللہ دا قرآن تے مصطفیٰ دی حدیث طبرانی کبیر وچوں روایت پڑھن لگا جدوں مالک الملک نے خالق کائنات نے اپنے پیارے حبیب نو حکم دیتا اے پیارے محبوب اے پیارے حبیب تسی مکہ چھڑ کے مدینہ شریف چلے جاؤ آمینہ دے لال اپنے یارے غار نو لے کے جدوں مدینہ المنورہ دے اندر انٹر ہوئے صحابہ نو چاہ چڑھ گئے یا محمد یا رسول اللہ دے ناریاں نال مدینے دیاں وادیاں گونج اٹھیاں پریاں نو پتہ ہی نہیں لگی گئی جانا یا محمد یا رسول اللہ یہ صحیح مسلم دی حدیث ہی اے جڑا میں یا محمد یا رسول اللہ کہہ رہی ہیں یہ نعرہ سنیاں بریلویاں نے آج نہیں لایا صحابہ نے سنت سمجھ کے لایا ہے گئی جانا میں قربان جاواں نبیاں دے سردار دے پیارے غلام اکٹھے ہو گئے عورتاں چھتاں تے چڑھ گئیاں ننے ننے بچے باہر نکل آئے نبی پاک دے دیوانے حبشی النسل فوجی تے سپاہی اپنے جسماں تے ہتھیار سجا کے لرزاں لرزاں نبی پاک دی ہیبت دے نال اور نبی پاک دی آمد دی خوشی دے نال وجدا وجدا تے رقصا رقصا حضور دا جشن آمد پہ مناندے نے تے بنو نجار دیاں چھوٹیاں چھوٹیاں شہزادیاں وادی دے کنارے تے کھلو گئے نالے نبی پاک دیاں ولیل وادیاں چھلے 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 زلفاں نو لہراندیاں ویکھدیاں نے نالے کاف لگاندیاں نے تے نالے اشارہ کر کے کہندیاں نے طلع بدر علینا طلع بدر علینا طلع بدر علینا طلع بدر علینا طلع طلع آئے سرکار مدینہ لائے انوار مدینہ آئے سرکار مدینہ لائے انوار مدینہ ہے قدم بو سے رسالت گلو گلزار مدینہ کندنی رنگ ہے گہرا ہے لباس آج سنہرا چاندنی رات نے پہنا طلع بدر علینا طلع بدر علینا طلع بدر علینا
ایک چھوٹی جی دعا دیواں تے پھر دیکھاں کیڑا 79 چک دا گبرو ہے جڑا ہجے بھی نہیں بولے گا. میں دعا دین لگا اللہ کرے ہن جاؤ نا عشاء دی نماز تسی با جماعت ساریاں نے میرا گمان ہے یقین ہے پڑھی ہے تے میں بھی پڑھ کے آیا اگرچہ جماعت نال نہیں پڑھی میں بھی پڑھ کے آیا دوبارہ قبلہ دعا کرنے آ عشاء دی نماز تو بعد ہن محفل میلاد چ شریک ہوئے ہیں. شوکت صاحب ہنسے تے بہار آ گئی یہ بھی تقریر سنیا کرو. اچھا بندہ پریشان ہو گیا پتہ نہیں میرے کو لاما دے رہے ہیں ساؤنڈ دی آواز اگر سمجھ نہیں آ رہی تے میرا قصور نہیں. راجہ شوکت صاحب میں تانوں دعا دے رہی ہوں میں کہہ رہی ہوں تہاڈی کیا بات ہے تسی مسکرائے ہو تے بہار آ گئی ہے. انہاں نوں بعد چ دس دیو میں کی کیا سی سمجھ نہیں لگی بندے نوں. قبلہ توجہ کرنا ذرا میں دعا دے رہی ہوں جا کے درود پڑھدے ہاں سلام بھیجدے ہاں سرکار کے سو جاؤ اکھاں دا دروازہ بند ہوے تقدیر دا دروازہ کھل جائے آمینہ دا نال آ جائے تے سرکار کلے نال نواسیاں دی جوڑی دی نال ہوے چار یار دی نال ہوے سویرے آ کے حضرت علامہ قاری وقاص قادری صاحب دے نالے نماز پڑھ کے فجر دی ہاتھ چومے تے نالے کہے تیرا پیر سچ کہہ کے گیا سی بدر علینا طلع بدر علینا طلع ہجے بھی نہیں بندے بولے ایک باری پھر دعوت دے رہے ہیں جی ہن بھی نہ بولے میری تقریر جانے دے پھر بہ جانا وہ میں کوئی ایویں چلا وا یار باواں تھکا لواں انج دے کر کے تے بولنا جے تے بولو میں قربان جاواں دل کردا ہے مائک چھڈ کے پورے مجمع چ پھراں تے کلے کلے بچے دا منہ چوم کے پھر آواں تے تقریر ہی شروع کر لواں بدر علینا آواز تو سب کو لوگو آواز تو سب کو دیکھ لو قاصد رب کو دیکھ لو قاصد رب کو روشنی غار ہیرا کی مل گئی پردہ شب کو بارش نجم و قمر ہے آج سے حکم سحر ہے رات کو رات نہ کہنا طلع بدر علینا طلع بدر علینا طلع ہاشمی و مطلبی ہیں فخر امی و ابی ہیں ہاشمی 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 و مطلبی ہیں فخر امی و ابی ہیں آپ ہی حق کے نبی ہیں دافع تیرا شبی ہیں مجدہ نوع بشر کو اب تمنا سحر کو خشکہ شب ہی رہنا طلع بدر علینا طلع بدر علینا طلع بدر علینا طلع یہ قبلہ اللہ پاک بڑیاں عزتاں دی حفاظت فرمائے رزق حلال وچ برکتاں دا نزول فرمائے تانوں رب تعالی کبھی کسی کمینے دا محتاج نہ کرے کرے تے عربی نبینے دا محتاج کرے قبلہ توجہ چاہیے مینوں آمینہ دلال دی سواری جدوں اندر داخل ہوئی مدینہ منورہ دے اندر صحابہ منتاں بے کر دینے آقا ادھر بڑی کھلی حویلی دا ارینجمنٹ جے تشریف لے آؤ پھارو کوئی کہندا ہے آقا میں لنگر دا بڑا وسیع انتظام کیتا ہے پھارو تشریف لے آؤ آمینہ دلال ایکو گل کر رہے نے میری اونٹنی دی نکیل نہ پکڑو یہ مخلوق من اللہ ہے جو اللہ دی طرفوں خبراں دے دتیاں گئیاں نے انہیں جتھے بیٹھنا ہے اوتھے آمینہ دلال دا قیام تے پڑاؤ ہونا ہے اس اونٹنی نو پتہ ہے انہیں کتھے بیٹھنا ہے حد ہو گئی یار وہ جیسے چاچی دی پشت تے آمینہ دا لال بیٹھے جے اونوں اللہ علم دے چھڑ دے آمینہ دے لال دے اپنے قلوب دا علم کی ہوے گا سرکار کائنات نے فرمایا میری اونٹنی دی
کوئی نکیل نہ پکڑے اور اینے سارے بندے جان دے نے اونٹنی پھر ایک جگہ تے بیٹھ گئی جتھے بیٹھی ہوئی ایک صحابی دا گھر سی سارے بندیاں نے بول کے کہنا ہے کون ہے صحابی حضرت ابو ایوب الانصاری رضی اللہ عنہ ایک گل تے سارے بندیاں نے سنی ہے پر جڑی میں گل سنان لگا تسی زندگی وچ پہلی مرتبہ سماعت کرو گے اہل علم نو کڈ کے گل کر رہے ہیں تسی ناراض نہ ہوئو علیہ الصلوۃ والسلام حضرت ابو ایوب انصاری دے پرونے بن گئے حضرت ابو ایوب فرماندے نے جدوں شاماں ڈل گئیاں رات دے کھانے دا ویلا ہو گیا کہندے نے صنعت لرسول اللہ و ابی بکر طعام ما قدر یکفیہما کہندے نے میں اپنی بیوی کو کھانا بنوایا کھانا تیار کیتا اتنا کھانا جڑا دو بندیاں واسطے کفایت کر سکدا سی سرکار اور سرکار دے یارے غار یارے بازار یارے گلزار واسطے کہندے نے دوواں بندیاں دا کھانا تیار کر کے میں کھلی حویلی جایا جتھے سرکار جلوہ فرما سن میں لنگر سامنے رکھیا میں سیدھا آقا جی بسم اللہ فرماؤ زندگی وچ پہلی مرتبہ سننی ہے گل تسی تہاڈا دل کرے تے ادھر ادھر نگاہاں گھماندی ہو یا وقت ضائع کر دیو تہاڈا دل کرے تے بابے ہوئے میری گل دل دی تختی تے لوح تے لکھ کے نال لے جاؤ انشاءاللہ زندگی وچ کام آ گئی خبرانی کبھی تو پڑھ رہا 12 تقریر جو نہیں صدقے جاواں آمینہ دے لال دی بارگاہ جدوں لنگر پیش کیتا حضرت ابو ایوب الانصاری نے نبی دے سردار مسکرا پے فرمایا ابو ایوب جی میرے محبوب دانائے قلوب حکم فرماؤ فرمایا اذهب انج کر مدینہ شریف دی گلی وچ چلا جا آقا کی کرا فرمایا فدعولی 30 من اشراف الانصار ایک کر اشراف انصار وچوں 30 بندے گن کے حویلی دے اندر لے آؤ کہندے نے میں 30 بندے گن کے اندر لے آیا عرض کی کا آقا کی کرنا ہے فرمایا روٹی کھلانی ہے کہندے نے اندر کا ساتھ اندر رہ گیا باہر رہ گیا میں 2 بندیاں دا کھانا لے گیا سرکار نے 30 بندیاں نوں ہاتھ واش کروا کے اپنے ارد گرد دسترخوان دے ارد گرد بٹھا لیا کہندے نے پھر میں سوچیا اچھا چلو جن نے دعوت دیتی ہے وہ جانے تے دعوت کھان والے جان سانو کی پریشانی ہے سانو کی ٹینشن ہے کہندے نے اللہ دی قسم نبیاں دے سردار نے کھانا شروع کروایا 30 بندے رج کے نبی پاک دے ہتھاں چ ہاتھ دے کے بیعت کر کے اسلام دی دین اسلام دی بیعت کر کے نعرہ تکبیر و رسالت مار دیا ہویا حویلی چوں باہر آ گئے میں کھانا دیکھیا 30 بندیاں کولوں نہیں سی مکیا 30 بندیاں کولوں نہیں سی مکیا کہندے نے ہجے میری حیرت دا ٹھکانہ نہیں سی ہجے میں حیران ہو رہا سا آقا نے مینوں پھر آواز دیتی فرمایا ابو ایوب جی میرے محبوب حکم ہے فرمایا اذهب ایک چکر ہو رہا آقا ہن کی کرا فرمایا فدعولی 60 من اشراف الانصار انہیں کر باہر جا 30 نہیں 40 نہیں 50 نہیں پورے 60 بندے اشراف انصار دے گن کے میرے کو لیا کہندے نے میں جو 30 والی گل نہیں سی بلائی وہ کو سرکار کے 60 بندے بلا رہے کہندے نے 60 آئے جڑا 30 کولوں نہیں سی مکیا 60 کولوں بھی نہیں مکیا قبلہ ہن جے تسی نہ مسکرائے تے میں سمجھا گا میری تقریر فیل ہو گئی کیونکہ میں گل اتنی انٹرسٹنگ اور اتنی دلچسپ اتنی مزیدار کرنے لگا حافظ وقاص پتر تیرے مقتدی سلامت رہن ایک دوارے بستے رہن ایک مسجداں آباد رہن 87 چک بستا رہے سر شمیر جتھوں جتھوں لوگ احباب آئے 83 پنڈ 86 پنڈ بندے اللہ تواڈے پنڈاں تے اپنی رحمتاں دا نزول فرمائے کہندے نے اجے میں حیران ہی ہو رہا سا سرکار نے فرمایا کہ گل ہو سننا میں چاہتا نہیں کرا فرمایا فدعولی 90 من الانصار ایک کار ہوں 30 نہیں 40 نہیں 50 نہیں 60 نہیں 70 نہیں 80 90 بندے اندر بلا کے لایا ہوں تانوں قسم لگے جنوں میری گل مزہ دے رہے صرف وہ بولنا ہے باقیاں کو کوئی ایمان نہیں میں شرمندہ نہیں کروں گا میں لاما نہیں دے گا ڈاکٹر عرفان صاحب ڈاکٹر صاحب ستار صاحب اپنے پنڈا تک گھر جاندے تک بستر تے لمے پیندے تک درود پڑھ کے سوندے تک تانوں یہ جملہ مزہ دیتا رہے گا نبیاں دے سردار نے فرمایا 90 بندے گن کے لیا حضرت ابو ایوب انصاری باہر نکلے آپ عربی دے نہیں آپ تے اجمی ہاں میں عربی جملے پڑھائی نہ کاکیاں نوں پتہ نہیں لگنا اور پنجاب دے گبرو میں پنجابی چ ترجمہ کرن لگا عربی جملیاں دا عربی سچویشن دا حضرت ابو ایوب انصاری باہر جا کے کی کہندے ہون گے
मदीने वालियों छेती छेती आ जाओ, मुहम्मद का लंगर बंदी आ जाए। एक सेकंड डॉक्टर साहब, वो सारा ही जोर लवाई जाते हो मेहमानों का। ये जरा तुसी लंगर खाते हो, ये शेख रशीद साहब नहीं भेजते, भी गुंबद खतरा का सदका आता है। डॉक्टर साहब एक बारी मेरी ख्वाहिश के खलो, उठ के खलो, अल्लाह तुहानू उच्चा रखे। हुण नारा लो, मैं देखदा किहड़ा गबरू है जिहड़ा हाथ चुक के जवाब नहीं देता तुहानू। नारे तकबीर, स्वाद आ गया कि नहीं? नाराज के नहीं होए? हो भी जाओगे कि अपना तरीका ही है, आप जाते जाते माफी मंग के तो फिर बाहर निकली जाएंगे। रुस जाओगे तो फिर केड़ी गल है, मैं जाते मना लेना तुहानू। हजरत गिरामिया मीना दे लाल ने फरमाया 90 बंदे बुला के ले आओ। जनाबे अबू अयूब कहते हैं 90 बंदियां नू मैं गिनती करके चुन के गिन के अंदर ले आया हवेली के अंदर। उन्हां 90 ने भी लंगर कीता, जेड़ा 30 कोलों नहीं सी मुकिया, 60 कोलों नहीं मुकिया, और 90 कोलों किवें मुक सकदा सी? कहते ने सरकार ने आप भी तनावल किया, जनाबी अबू बकर ने भी खाता। 182 बंदियां ने वो खाना जड़ा मैं 2 बंदियां वास्ते बनवा के ले आया खाता। कहते ने अल्लाह की इज्जत तो जलाल की कसम है, जो मैं दस्तरखान वाल वेखिया खाना उतना ही सी जितना मेरी बीवी ने तैयार करके मैनू सौंपिया सी। दसो सुनियो, अजे भी अपने नबी की जात नू का बरकत ना किए ते किया किए। इस जाते का बरकत की आमद के जश्न मिलाद न मनाइए ते होर की करिए। ते मैं लिखिए जदों तक बपा नहीं होंदी क़यामत, सोने तबीला दुहंदा रवेगा। जदों तक बपा नहीं होंदी क़यामत, सोने तबीला जदों तक बपा नहीं होंदी क़यामत, सोने दमीला दुहंदा रवेगा। सुनिया नू रखे अल्लाह सलामत, सोने दमीला दुहंदा रवेगा। सोने दमीला सोने दमीला। सुनाओ न सानू मुफ्ती दे फतवे, फहद इस दी आयत असीमी पढ़ी है। सुनाओ न सानू मुफ्ती दे फतवे, फहद इस दी आयत असीमी पढ़ी है। खुदा वल्लो सानू मिली इजाज़त, सोने दमी। जेड़ा बंदा तुहानू आखे ना कि ये मिलाद शरीफ किथे लिखे है, उन्होंने एक सवाल करो, उन्होंने आखो जिथे सीरत शाफ़िई महशर कॉन्फ्रेंस लिखी है ना, उस किताब से महफिल मिलाद लिखी है। जेड़ा बंदा आखे ना महफिल मिलाद, जश्न मिलाद, ईद मिलाद नबी किथे लिखे है, उन्होंने आख जिथे अहले हदीस कॉन्फ्रेंस लिखी है, उथे ही जश्न मिलाद लिखा है। सुनिया नू रखे अल्लाह सलामत, सोने दमीला। लोकां दे रंगे बाल
عالم بدل دے رتاں بدل دیا موسم بدل دے لوکاں دے رہندے عالم بدل دے رتاں بدل دیا موسم بدل دے نہ بدلی ساری نبیرا جھنڈے لگا آباد رہیے جھنڈے لگا نا گلیاں سجانا جھنڈے لگا نا گلیاں سجانا لنگر پکانا خوشیاں منانا جاری رہے گی اے سونی روایت سونے دبیرا پھر پڑھیں گے شیر لیکن پہلے میری دلیل سن لیو اسی اپنی نبی پاک دی ذات نو بابرکات کیوں کہنے ہیں صحیح مسلم شریف دے وچوں حدیث مبارکہ نمبر 1037 پڑھن لگا توجہ تے پیار نال سماعت کریو ابو عافیہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم انما انا خازن فمن اعطیته عن طيب نفس فيبارك له فيه ومن أعطيته عن مسألة بشر إن كان كالذي يأكل ولا يشبع أو كما قال آبنا دلال فرماندے نے میں تواڈے درمیان خزانچی بنا کے بھیجیا گیا ہاں پترو مسئلہ سمجھے ادھر خزانچی اپنے مالک دا شریک نہیں ہوندا لیکن بے اختیار بھی نہیں ہوندا پتہ نہیں میں کی کہی جانا اوے میرے آقا اللہ دے خزانچی بن کے آئے نے اس لم یلد ولم یولد دے شریک نہیں لیکن وہ دی طرفوں بے اختیار بھی رہیں گے حضور فرماتے ہیں فمن اعطیتہ بس جسے میں عطا کرتا ہوں کتنے وہ بندے جڑے کہنے بھی اللہ کے علاوہ کوئی دے نہیں سکتا حضور فرماتے ہیں اللہ دی عطا نال میں جنوں دینا وا اعطیت واحد متکلم دا سیگا سرور کائنات اپنی ذات وال نسبت کر رہے ہیں حضور فرماتے ہیں جنوں میں عطا کرنا وا انتی بھی نفس اپنی مرضی اور رضا اور خوشنودی دے نال فیبارک لہ فیہ اللہ پاک دی طرفوں اس بندے واسطے اس عطا کیتی ہوئی چیز وچ برکات کثیرہ رکھ دیا جانے حضور فرماتے ہیں ومن آتیتہ عن مسألۃ بشرہ کہ جنوں میں اس بندے دی سوال کرن دی بار بار پوری عادت کی بنا پہ عطا کرنا او دی حرص اور ذاتی طبعی لالچ دی بنیاد پہ عطا کرنا کان کالذی یأکل ولا یشبع او دی ایگزامپل انجے یہ جویں کوئی بندہ روٹی کھائی جاوے لیکن او دا پیٹ نہ بھرے سر اٹھائیو میں اگلی حدیث پڑھن لگا برکت کا مفہوم سمجھان لگا سی اپنے نبی کی ذات نو بابرکات کیوں کہنے ہیں صحیح مسلم شریف کی حدیث نمبر 2324 پڑھن لگا عن انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال كان رسول اللہ علیہ الصلوۃ والسلام اذا صلى الغداة جاء خرم اهل المدینہ فيها الماء بآنيتهم فما يؤتى بإناء إلا غمس يده فيها فربما جاءوا في الغداة الباردة فيغمس يده فيها أو كما قال توجہ ہے سارے ٹھنڈے دماغ نال اللہ حدیث میں پڑھ دیتی ترجمہ میں تمہیں سنانا ہے لیکن فیصلہ تسی کرنا ہے ترجمہ سن کے اگر ترجمے میں ڈنڈی ماراں تو جو چور دی سزا وہ میری سزا حضرت انس ابن مالک آمین آپ بھی سلامت رہیے حضرت انس بن مالک رضی اللہ عنہ تو مروی ہے پھر کہہ رہے ہیں صحیح مسلم دی حدیث نمبر 2324 بیٹے میرے وال ویکھو یار مہربانی وہ موبائل مسجداں چ بھی آ کے چلائی رکھ دے ہو تو بھلا ہو جائے بھائی
کی بنے گا ساری اس قوم دا؟ اللہ تانوں ہدایت عطا فرمائے۔ میرے ول ویکھو جی قبلہ، میرے ول ویکھو، سویرے اٹھ کے ساڈے بچے پھر سکول چ کہندے نے ساڈے مولویاں نوں تے آوندا ہی کچھ نہیں، مولوی تے ویکھے نے تے دیوبندیاں دے ویکھے نے۔ ہاں جی تسی پتر سانوں گھاہ پاؤ تے کوئی ساڈے کولوں لبو، تانوں تے سوٹے نوں ڈب کھا لے، تسی وہ سن دے رافضی قسم دے نعت خان سد لو تے بھاویں ساری رات تواڈے کولوں دھمال پواؤ، تسی راضی ہوندے ہو۔ اپنے عالماں نوں اہمیت دیا کرو پتر، سنیا کرو، اسی تانوں کوئی غلط پٹی نہیں پڑھاندے، کوئی چج دی گل ہی تواڈے پلے پی جائے گی۔ حضرت جناب انس بن مالک رضی اللہ تعالی عنہ آپ ارشاد فرماندے نے کہ جدوں مسجد نبوی شریف وچوں اذا صلی الغداۃ آمنہ دے لال نے نماز فجر پڑھا کے نکلنا نا، کہتے ہیں جا خدم اہل المدینہ بآنیتہم، مدینہ شریف دے صحابہ دے نوکراں اور غلاماں نے ہتھاں چ بھانڈے لینے، فیہ الماء، بھانڈیاں چ مدینے دے چشمیاں دا کنویاں دا ٹھنڈا میٹھا پانی ہونا، انہاں نے آنا تے مسجد نبوی دے گیٹ تے لائناں بنا کے سرکار دا انتظار کرنا، آ کے سرکار دا انتظار کرنا۔ لو جی ترجمے چ میں ڈنڈی نہیں مارنی پتر، پھر دوبارہ کہہ رہے ہیں یار سن لو گل، مہربانی یار تھوڑی پتر خدا دا نا جی یار بہ جاؤ، مہربانی تھوڑی بیٹے بہ جاؤ، خدا دا نا سارا ہی قصور مڑ کے عالماں دا تے مولویاں دا بنا دے یار، اسی بھی انسان ہاں، پورا پاکستان پھر لیا یار، پر 79 دے بندے اجے بھی اللہ دی قسمیں بچے اونج ہی کردے نے، اجے بھی آ جاؤ تے ادھی تقریر کرنی پیندی ہے تے ادھا انہاں دا سر کھپانا پیندا ہے۔ تھانوں قاری وقاص صاحب نوں میں کوئی ڈنڈا موٹا بنا کے دینا ہے شاگرداں نوں پھینڈی لان واسطے، تسی انج قابو نہیں آؤندے، پتر تھلے کر لے موبائل یار مہربانی، یوٹیوب تے دیکھ لویں مینوں میں کوئی تانوں بھولیا۔ غفار صاحب تسی میرے ول ویکھو، ایک باری حضور دی بارگاہ چ نظرانہ درود و سلام پیش کرو، تقریر بھلا دی دیجیے، وہ یاد آن نوں 2 منٹ لگن گے، پڑھو السلام وعلی آلک و اصحابک یا حبیب اللہ، جڑے بندے ناراض نہیں ہو بولو سبحان اللہ۔ جناب انس ابن مالک کہندے نے لینا بنا کے نہ انہاں نے بھانڈیاں چ پانی پا کے تے ہتھاں چ بھانڈے لے کے حضور دی اڑیک وچ کھلو جانا، جدوں چھلے چھلے زلفاں لہراندیاں مسکراندیاں آمنہ دے لال نے فجر دی نماز پڑھا کے باہر نکلنا نا، فما یؤتی باناء الا غمس یدہ فیہا، سرور سربراہ نے جس غلام کولوں گزرنا انہیں اگے عاجزی تے انکساری نال بھانڈا کر دینا، غمس یدہ فیہا، آمنہ دے لال نے کچے وچ کڑے وچ بھانڈے وچ پیالے وچ ہاتھ ڈبو دینا۔ تسی سنی ہو وہابی ہو دیوبندی ہو شیعہ ہو، مینوں کوئی غرض نہیں، اگر میں ڈنڈی ماراں جو چور دی سزا میری سزا، اگر میں گل حق کراں تے پھر سن لے، دنیا جہان دا 1 نمبر عقیدہ سنیاں بریلویاں دا عقیدہ ہی، صدقے جاواں سرکار نے ہاتھ ڈبو دینا، کہندے نے فربما جاءوا فی الغداء الباردہ فیقبضوا یدہ فیہا، کئی باری تے انج ہونا کہ مدینے چ سردی دا موسم ہونا، ٹھنڈ لگدی ہونی، لوکاں نے چادراں دیاں بکلاں ماردیاں ہونیاں، گرم کپڑے استعمال کرنے، ادھروں سرور کائنات نے باہر نکلنا، پانی ٹھنڈا ٹھار برف ورگا پا کے غلاماں نے آ جانا، سربرانے بہترانے اور پانی بے کساں نے یہ نہیں سوچنا کہ مجھے بخار ہو جائے گا، سرور کائنات نے یغمس یدہ فیہا، امت دی غم خاری تے بھلائی واسطے ہاتھ ڈبو دینا۔ مسلک تہاڈا کوئی بھی ہے، میں تہاڈے اگے ہاتھ جوڑ کے تہانوں ایک سوال پوچھنا چاہنا تے جواب بھی میں آپ ہی دے دینا۔ اس صحابہ دے غلام، نبی پاک دے یار دے غلام تے دریوزہ کر کے نوکر، اس سرکار دا ہاتھ ڈبوا کے پانی کر دے کی سن، ہاتھ ہو گئی یار برکتاں حاصل کر دے سن، یہ برکتاں ہی حاصل کرتے سن، ہجے بھی کلیجے ٹھنڈ نہیں پئی تے میں آؤ تانوں صحیح بخاری دی شرح کرا دیواں، کتاب التوحید وچوں برکت پڑھن لگا، برکت کینوں کہندے نے، حضرت ایوب علیہ السلام اللہ دے صابر نبی، اللہ دے شاکر نبی، ایک دہاڑے غسل پہ کرتے سن، آسمان تو سونے دیاں ٹڈیاں دی بارش شروع ہو گئی، حضرت ایوب علیہ السلام اپنے علاقے دے سب تو بڑے جاگیردار سن، اللہ نے ہر چیز
حدیث کو غنی کر رکھی ہے، لیکن سونے دیاں چھوٹیاں چھوٹیاں ٹڈیاں چک چک کے اپنی چولی وچ پانیاں شروع کر دی دیاں۔ ادھروں آواز رحمت خدا آئی یا ایوب الم اکن اغنیتک اما ترا، اے ایوب کیا کرنا ہے، یہ کی پیا کرنا ہے؟ اسی تینوں اونٹ نہیں دیتے، اونٹاں دے اجڑ نہیں دیتے، اونٹڑیاں نہیں دتیاں، اونٹڑیاں دے قول نہیں دیتے، بکریاں تے بھیڈاں نہیں دتیاں، رقبے تے مربے کاراں کوٹھیاں تے بگلے تے گھوڑے تے جوڑے نہیں دیتے، اسی تینوں ساریاں چیزاں تو بے نیاز نہیں کر دیتا، یہ چھوٹیاں چھوٹیاں سونے دیاں ٹڈیاں بھی نہیں چھوڑ رہا۔ حضرت ایوب نے آسمان ول دیکھیا، نگاہ چکا کے ادب نال پھر سر سجدے وچ رکھیا تے سر سجدے وچ رکھ کے کہا منیا تو مینوں ہر چیز تو بے نیاز کر دیتا ہے، میں کدوں انکاری ہاں؟ پر مولا گل اے میں دولتاں تو بے نیاز ہویا وا، تیریاں برکتاں تو بے نیاز تے نہیں نہ ہویا۔ بہت شکریہ قبلہ، سینسیبل احباب بیٹھے ہو، تسی برکت دا مفہوم یقیناً سمجھ لیا ہوئے گا، لیکن جے ہجے بھی سمجھ نہیں آئی تے صحیح مسلم دی پھر سیر کران لگا۔ نبیاں دے سردار دی صحابیہ میں جنہ دا نام ام سلیم، اے میرے نبی پاک علیہ السلام دے غلام حضرت انس بن مالک دی امی جان نے نبیاں دے شہنشاہ نے دوپہر دے ویلے حضرت ام سلیم دے گھر جانا، ایتھے جا کے چمڑے دے بستر تے حضرت ام سلیم نے حجرے وچ آرام کرنا۔ صدقے جاواں بندے سوچ دے نے ایک کیویں ممکن ہے کہ نبی دی شان دی سعادت دے خلاف ہے سرکار اپنی کسی غیر محرم صحابیہ دے گھر جا کے دوپہر نو قیلولہ فرمان۔ اس دا جواب دیتا علامہ امام خفاجی علیہ الرحمہ نے اپنی عریبک بک نسیم الریاض فی شرح شفاء القاضی اعجاز دے اندر کہتے نے تانوں کنے آکھیا ہے ام سلیم صحابیہ اے نبی پاک دی غیر محرم ہے، انہیں تے نبی پاک دی رضائی نانی اماں دا دودھ پی گئے، انہیں حضرت آمینہ دی رضائی ہمشیہ لگ دی ہے، انہیں میرے نبی دی ماسی لگ دی ہے۔ ماسی دے گھر سرکار کائنات نے جانا دوپہر نو آرام کرنا، ایک دہاڑے آمینہ دے لال کروں باہر نکلے خرامہ خرامہ ٹردے ہوئے حضرت ام سلیم دے گھر آ گئے، چمڑے دے بستر تے لیٹ گئے۔ حضور نبی رحمت نے اکھاں موند لئیاں، سرکار فرما دے نے میرا دل نہیں سوندا بس اکھاں سوندیاں نے۔ حضرات سرکار کائنات نے اکھاں بند کر لئیاں، دل جاگ دائے، چشمان نبوت سو گئیاں، تے فضاواں وچ مٹھے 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 خراٹیاں دی مدھم مدھم سرگوشی دی صورت وچ آواز گونج گئی۔ نبیاں دے سردار محوے استراحت ہو رہے، جملے دیکھو کریو، گھر دا ایک فرد ایک بچہ دوڑیا جا کے کہنے لگا اماں جی تسی ایتھے بیٹھیاں گھر پرونے آ گئے نے۔ اماں نے کلیجے تے آکھنا پیا ماشاءاللہ اس ویلے کون پرونا آ گیا ہے؟ اکھے اماں جی بسم اللہ کرو جُتی پاؤ چھتی گھر پہنچو، تواڈے گھر کوئی پرونا آیا ہے جڑا معراج دی رات اللہ دا پرونا بن کے عرشاں تے گیا ہے۔ حضرت ام سلیم اٹھیاں بارک اللہ تعالی قبلہ آباد رہو، اللہ تواڈی عزت وقار دی حفاظت فرمائے، سرور کائنات آرام فرمانے۔ ام سلیم گھر آئیاں، جدوں دروازہ کھولیا مٹھے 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 سرگوشی نما خراٹیاں دی آواز سنی کہ دل نو سکون مل گیا، زیارت چہرے مصطفیٰ کی دی دیکھیا سرکار دے پسینے دے قطرے جبینے پر فجر پہ چمک رہے نے۔ ام سلیم نے کھلے دے منہ والی بوتل لئی، نال لکڑی دا چھوٹا جیا ٹکڑا لیا، سرکار کائنات دا پسینہ چو کے بوتل دے منہ دے اندر سننا شروع کر دیتا۔ ادھروں آمینہ دے لال دیاں پاک اکھاں کھلیاں، فرمایا ما تصنعین یا ام سلیم، ماسی جی کی پئیاں کر دیاں۔ صحابیہ دا جملہ دے سن، وہابیہ نہیں صحابیہ دا جملہ، صحابیہ
صحابیہ مسکرا کے جدی نرجو برکتہ اس بیانینا آقا جی کرنا کیے توڑا پسینہ میں بوتل اچھی کھٹا کی گئے فرمایا کرنا کیے اس پسینے دو آج کی تا آقا اپنے بچیاں واسطے برکتاں حاصل کرنیاں نے اس پسینے دے ذریعے نال صحیح مسلم شریف دی حدیث نمبر 2324 نہ ہوئے گوگل تے جا کے چیک کر لو اگر ایک جملے دا بھی اگا پیچھا کیتا ہوئے جو چور دی سزا ہو میری سزا قبلہ توجہ کرنا نبیاں دے سردار دی بارگاہ چ صحابیہ کہہ رہی ہے آقا تواڈے پسینے نال اسی اپنے بچیاں واسطے برکتاں حاصل کرنیاں نے اے تواڈے پنڈ دے بھی ڈاکٹر بیٹھے ہون گے تے جڑے نام تو ڈاکٹر صاحبان آئے نے انہاں نوں پوچھو بندے دی باڈی نوں پسینہ کیوں آوندا ہے جدوں انسانی جسم دے اندر ہیومن باڈی دے اندر قدرتی لیول تو گرمی تپ جائے ٹمپریچر لیول ٹمپریچر دا گرمی دا گراف قدرتی لیول تو اٹھے چلا جائے حضرات وہ اضافی گرمی اللہ دے بنائے ہوئے قدرت دے بنائے ہوئے تخلیق کیتے ہوئے نظام دے ذریعے نال وہ گرمی نمک اور پانی دی صورت اختیار کر کے ساری باڈی دے ننے ننے سوراخاں جو پسینے دی شکل جو باہر آ جاتی ہے پتر سانو پسینہ آدھے سارے کپڑے خراب ہو جاتے ہیں سارے کلو بدبو ہوتی ہے آمینہ دے لال دی ریس کرنا دے اور تواڈے سارے پسینے جو سمیلہ ہوتی جانے آمینہ دے لال دے پسینے جو خوشبوواں ہوتی جانے صحابہ برکت حاصل کر دے رہے اور میرا جملہ بولو دے پاویں نہ بولو ایک جملہ سن کے 79 چک دی گلی گلی علی علی نہ کار اٹھے دے کوئی تو میں نہ بلایا اوے صحابی کدے اس عمل نو دیکھ کے نبیاں دے سردار کو چاہیدا سی نہ سرکار ڈانٹ دے دے سرکار فرماندے توبہ توبہ ایک بشر دے پسینے چ برکتاں توبہ کر تو مشرک ہو گئی ہے برکتاں تے نماز چ ہوندی جانے برکتاں تے زکات چ ہوندی جانے برکتاں تے روزے چ ہوندی جانے برکتاں تے اللہ اللہ چ ہوندی جانے برکتاں تے قرآن چ ہوندی جانے برکتاں تے خانہ کعبہ دی دیواراں چ ہوندی جانے برکتاں تے صفا مروہ دیاں پہاڑیاں دیاں چٹاناں چ ہوندی جانے اور برکتاں تے آب زمزم چ ہوندی جانے ایک انسان دے پسینے چ برکتاں صحیح مسلم کو تھا گوگل کر حدیث نمبر 2324 آمینہ دے لال نے کانٹے آنے سجد نے توبیخ نہیں فرمائی ٹپٹے آنے بلکہ مسکرا کے ظلف لہرا کے فرمایا اصابتی خالانی جو کیتا جے 100% کریکٹ کیتا جے ایگزیکٹ کیتا جے پرفیکٹ کیتا جے جدے پسینے چ بابا جی برکتاں نے اس عربی نگینے دے پورے جسم منور چ کنیاں برکتاں ہون گیاں اجے بھی اپنے نبی دی ذات نو بابرکات نہ کہیے تے بابیو پھر ہور کی کہیے کہ اس ذات والا صفات ذات بابرکات دی آمد تے جشن میلاد نہ منائیے تے ہور کی کہیے کہ تائیں تے میں کہہ رہا سنیاں نو رکھے اللہ سلام سونے دبیلا دہندار بے گا سنیا نرکے اللہ سلام سونے دبیلا اے جگ سارا ہوندا ویران لوگو دلاں وچ نہ ہوندے ارمان لوگو کہ جگ سارا ہوندا ویران لوگو دلاں وچ نہ ہوندے آباد رہیے ارمان لوگو جے ہوندی نہ میرے نبی دی ولادت شکر ہے تواڈے چہرے تے بھی مسکراہٹ آئی ہے یار کیا بات ہے تواڈی سونے دبیلا دہلا صحیح رج رل کے کریے ارادہ صحیح رج رل کے کریے ارادہ جدوں تک جندڑی ساڈا وعدہ کرتے رہاں گے حاصل سعادت نعرہ مار کے بابا سونے دا میلاد سونے دا میلاد کیا
کیا بات ہے، مرحبا سونے دا میلاد، سونے دا میلاد۔ قبلہ میریاں دلیلہ سنیو ذرا، سرور کائنات وظیفہ برکات کیوں کہنے ہیں، حضور دی ذات مجمع الزوائد و منبع الفوائد، امام نور الدین الحسنی علیہ الرحمہ دی عربی کتاب مستطاب مجموعہ احادیث مصطفیٰ۔ توجہ کرے ہو، سرکار نے صحابی نے جناب خباب ابن عرد رضی اللہ تعالی عنہ آپ دی شہزادی تو روایت فرمانیاں نے خرج خباب رضی اللہ عنہ فی سریت نبی پاک دے حکم پاک دے نال حضور دے صحابہ جنگ وچ گئے تے نال میرے بابا حضرت خباب بھی چلے گئے۔ جدو سریہ وچ جدو جنگ وچ لشکر دے نال حضرت خباب چلے گئے، کہندیاں نے سرور کائنات نے روز ساڈے گھر آنا، ساڈے ادھورے کم کر کے دے جانے، حتیٰ کہ ساڈی ایک بکری سی، بکری دا دودھ چو کے سرکار نے دے جانا۔ چار بندے نعرہ مار دے اسی اپنے آپ کو اڑن والی چیز سمجھن لگ پینے، نبیاں دا سردار اپنے صحابی دے گھر جا کے بکری دا دودھ چو کے انہاں نوں دے کے آندے نے۔ صدقے جاواں حضرت خباب دی بیٹی کہندی ہے نبیاں دے سردار جدوں آن لگ پے دودھ چون لگ پے، ایک چیز ساڈے نوٹس وچ آئی کہ جدوں ساڈے بابا حضرت خباب دودھ چوندے سن بالٹی ادھی ہوندی سی ایک وقت دے، پر جدوں سرکار نے چونا شروع کیتا ماشاءاللہ بالٹی لبالب بھرنی شروع ہو گئی۔ کیا بات ہے، جڑے بولے ہو آباد رہو، جڑے نہیں بولے تسی بھی ہمیشہ شاد تے آباد رہو۔ ایک بالٹی بھر جانی، کہندیاں نے اسی مسرور تے شادمان ہو گئے نبی پاک دا معجزہ ویکھ کے، لیکن کہندیاں نے ساڈیاں حیرتاں نوں اودوں چھکا لگا جدوں سرکار کائنات نے آنا بند کر دیتا۔ میرے بابا حضرت خباب لشکر دے نال گئے سن، واپس آ گئے، کہندیاں نے ساڈے بابا نے دودھ چونا شروع کیتا، بکری دا دودھ پھر ادھی بالٹی ہو گیا، وہ جڑا پوری بالٹی ہون لگ پیا سی وہ پھر ادھی بالٹی رہ گیا۔ تواڈے چہرے دیاں مسکراہٹاں تو میں مثال تے قربان جاواں، سر اٹھاؤ، زندگی وچ پہلی مرتبہ تسی لوکاں دی گل سننی ہے۔ حضرت خباب رضی اللہ عنہ نے ایک دیہاڑے دودھ چویا نہ، بالٹی ادھی ہوئی، آپ دی بیوی نے، بیٹی کہندی ہے میری امی نے شکایت کر کے، جویں میاں بیوی چ ہلکا پھلکا ایک چھیڑ چھاڑ دا سلسلہ چلدا رہندا ہے، پترو اچھی بات ہے بیویاں دی گل برداشت کر لیا کرو، ماڑی ماڑی گل تے بیویاں نوں چنڈاں دے ٹھڈے نہ ماریا کرو، او بیویاں بھی کسے دیاں بہناں ہوندیاں نے، او بھی کسے دیاں دھیاں ہوندیاں نے۔ ساڈی دھی نوں ساڈا دماد تھپڑ مارے ساڈے کلیجے تے سٹ لگدی ہے، ساڈی بہن نوں ساڈا بہنوئی اگر ٹھڈا مارے ساڈے کلیجے تے نشتر چلدے نے۔ ظالماں تیری بیوی بھی کسے دی بہن ہے، وہ بھی کسے دی عزت ہے، وہ بھی کسے دی دھی ہے، کسے دی جمی ہے، ادھی رات نو ایک باری کہو چاہ بنا کے لیا تے نوکرانیاں دی طرح بجلی پھر گئی ہے، وہ تینوں کو سرخاب دے پر لگے نے، وہ صرف اس نکاح دا ماں نے جڑا انہیں تیرے نال پڑھیا ہے، وہ دو میٹھے بول دو کلمے جڑے پڑھے نے، اپنی بیوی دی رسپیکٹ کریا کر، وہ بھی کسے دی دھی ہے، کسے دی بہن ہے۔ صدقے جاواں حضرت جناب خباب دی بیوی شکایت کردے آندی ہے تسی ساڈی بکری دی عادت خراب کر دیتی ہے، تے حضرت خباب نے بالٹی لیا کے کھول رکھی، شکر ہے تواڈے چہرے تے بھی مسکراہٹ آئی ہے، بہار جی آ گئی ہے، کیا بات ہے تواڈی۔ حضرت خباب دی بیوی کہندی ہے تسی ساڈی بکری دی عادت خراب کر دیتی ہے۔ خباب کول آ کے بیٹھ کے پسینہ صاف کر کے کہندے نے مطلب کی ہے تیرا، اگے یہ جڑی بکری دا دودھ پھر ادھا رہ گیا ہے نا، اے جدوں تسی گھر نہیں سی نا تے یہ بکری پورا ڈول بھر کے دودھ دیندی سی۔ حضرت خباب کول آ کے موڈے تے ہاتھ رکھ کے کہندے نے بس ایڈی گل دس دے جدوں میں گھر نہیں سی بکری نوں چوندا کون سی؟ حضرت رسول اللہ، جڑے بندے ہجے بھی مسکرا نہیں سکے زندگی وچ کبھی ہسے نہیں ہون گے، تے کہندی اے اللہ دی قسم چونا کنے سی اللہ دے پیارے حبیب چو کے دے جاندے سن۔ سبل الہدی والرشاد فی سیرت خیر العباد کتاب دا نام ہے، امام یوسف صالحی شامی دی کتاب ہے، ایدے وچ لکھیا ہویا ہے صحابی کول آ کے موڈے تے ہاتھ رکھ کے کہندے صدقے جائیے تیرے بھلیے تو تے ہاتھی کر دیتی ہے، قد عدلتی نہیں بھی، اور تیرا کی مطلب ہے میں تے محمد ہو جائے
ہن تیرا کی مطلب ہے اسی محمد ورگے ہو گئے صلی اللہ علیہ وآلہ وسلم واللہ هو اعظم برکہ او کملی والے حبیب خدا دیاں تے گلاں ہی نہ پوچھ او تے ساری مخلوقات چ سب تو بڑے برکتاں والے نے اوے آمین دا لال نے کی پیر رکھ دے گئے اللہ رحمتاں تے برکتاں دی بچھال کر دے گئے اوے پترو ہجے بھی اپنے نبی دی ذات نو بابرکات نہ کہیے تے ہور کی کہیے بلکہ اگلا واقعہ تے اگلی حکایت اگلی روایت سنیو امام ابن ابی عاصم علیہ الرحمہ دی عربی کتاب مستقب الاحاد والمثانی وچ موجود نبی پاک دے صحابی نے جنہاں دا نام ہے ابو رافع رضی اللہ عنہ روایت کردے نے سنی علی رسول اللہ شاۃ مسلیۃ آقا پاک واسطے ایک دیہاڑے صحابہ چوں کسے بندے نے بکری دا چرگا بنا کے بھیجیا آ گیا نا منہ چ پانی سرکار دے لنگر دا نام سن کے اللہ تانوں کدی کسے کمینے دا محتاج نہ کرے اللہ اپنے دروازے دا محتاج رکھے اپنے حبیب دے درے دولت دا محتاج رکھے سبحان اللہ حضرت ابو رافع کہتے ہیں سرور کائنات نے مسکرا کے فرمایا ابو رافع جی میرے شافع حکم ہوئے فرمایا روٹی سرو کرنے دی ڈیوٹی تیرے ذمے میں کہتے ہیں میں دیگچے دے کول بیٹھ گیا پوری بکری پجی ہوئی بطور چرگا بطور سجی دیگچے دے وچ سی کہتے ہیں میں بیٹھ گیا کان رسول اللہ جو جب الدرا آمنہ دے لال نو بکری دی اگلی تستی دا گوشت بڑا پسند سی میں بھی جاندا سا میں عرض کیتا آقا جی کھانا سرو کرا میں اس صحابی کو صدقے جاواں جڑا حضور دا ساتھی بنیا جڑا نجبال آمنہ دے لال دا باورچی بنیا عرض کیتا آقا کھانا پیش کرا فرمایا ناول الدرا بکری دی ایک دستی کاٹ کے میرے سامنے رکھ کہتے ہیں میں بسم اللہ الرحمن الرحیم پڑھیا ٹکن تھوڑا جہا پڑے کیتا وچ پایا ہاتھ وجود تو بکری دے جسم تو میں وہ دستی کاٹ کے چلا کر کے سامنے رکھی آقا کریم نے اپنے صحابہ دے نال رل کے کھاری پتر سر اٹھائے سمجھ لگتی پئی ہے نا کہ پھر میرے نال رہو میں تانوں مدینے کھڑنا چاہنا نبیاں دے سردار نے فرمایا کاٹ حضرت ابو رافع کہتے ہیں میں بکری دی دستی کاٹ کے باہر رکھی سرکار اور سرکار دے غلاماں نے کھا لئی حضور نے دوسری مرتبہ حکم دیتا فرمایا ناول الدرا بکری دی ایک دستی ہور کاٹ کے باہر رکھ کہتے ہیں کاٹ کے رکھی سرکار اور سرکار دے صحابہ نے کھا لئی آقا نے تیسری مرتبہ زلف لہرا کے مسکرا کے فرمایا ناول الدرا کاٹ ایک دستی ہور ہونٹاں نو مصطفیٰ دے قدماں تے رکھ کے کہتے ہیں فحل للشاۃ الا ذراعان آقا جی ایک بکری چ دستیاں تے دو ہی ہوندیاں نے اور سر میلاد والے مصطفیٰ جڑا ٹوٹے میں جشن میلاد مناوے او دے منہ چوں پھول گرے سرکار کائنات نے طرف کے قریب کر کے کلیجے لگا کے فرمایا یا ابا رافع لو سکتا ابو رافع چھتی بول پیا جلدی کیتی ہو اگر تو چپ نہ چترا اپنی زبان نو مار لیندا میرے حکم دی تعمیل کردا رہندا اللہ دی عزت دی قسم لنا بل تنی منها تیرا اما دعو دے اور جدوں تک آمنہ دا لال تیرے کول بکری دی دستیاں منگدا رہندا تو ہاتھ پا کے کڈدا رہندا اسے اکو دیکھ دے جو بکری دی دستیاں نکل اللہ راضی بیٹھے ہو تقریر نو ہن میں مکان لگا تقریباً میرے حساب سے 1 گھنٹہ تے 10-11 منٹ میں پڑھ لیا تے اتنی کی تقریر بڑی ہوندی ہے لیکن اے جڑی میں گل آخر تے کرن لگا تسی زندگی چ بھی پہلی مرتبہ سماعت فرماؤ تے اتفاق والی گل اے وے تہاڈی مسکراہٹ میں پھر ایک باری ویکھنا چاہنا گل اے بھی بکری نال تعلق رکھدی ہے تے بکریاں نال پیار کرنا ساڈے آقا دی سنت ہے سنن ابن ماجہ شریف کتاب التجارات بک وائز نمبرنگ کے مطابق حدیث نمبر 2304 پڑھن لگا ان ام ہانی ان رضی اللہ عنہا ان رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم قال لها اتخذی غنما فإن فیها برکتا او کما قال سرور کائنات نے ایک دیہاڑے اپنی بہن چاچے دی بہن چاچے دیاں تھیاں بھی بہناں ہوندیاں نے ماموਆਂ ਦੀਆਂ ਧੀਆਂ ਵੀ ਭੈਣਾਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਇੱਜ਼ਤਾਂ ਨਾਲ ਖੇਡਣ ਵਾਲੇ ਬੰਦੇ ਚੰਗੇ ਨਹੀਂ ਹੁੰਦੇ ਇੱਜ਼ਤਾਂ ਦੀ ਰਖਵਾਲੀ ਕਰਨ ਵਾਲੇ ਬੰਦੇ ਮੁਅੱਜ਼ਜ਼ ਹੁੰਦੇ ਨੇ حضرت ام ہانی فاختہ بنت ابی طالب سبحان اللہ سرکار کائنات نے ایک دیہاڑے اپنی اس شمشیرہ نو مسکرا کے فرمایا اتخذی غنما بکریاں پالیا کر آقا بکریاں پالاں گے تو کی لبے گا فرمایا فإن فیہا برکتاً in them is blessing فرمایا
بکریاں وچ اللہ دی طرفوں برکت رکھی گئی ہے، بلکہ ابن ماجہ شریف کتاب التجارات حدیث نمبر 2306 بھی سماعت فرمایو ان عبداللہ ابن عمر رضی اللہ عنہما قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم الشاۃ من دواب الجنت او کما قال علیہ الصلوۃ والسلام the goat is among the animals of paradise. سرور عالم ارشاد فرماندے نے بکری نو ایویں ایزی نہ لیو، اے جنتی جانور جے۔ اللہ تواڈیاں بکریاں دی، مجھاں دی، کاواں دی، اونٹڑیاں دی خیر فرمائے، اللہ تواڈے ڈنگراں دے گوشت اور دودھ دی پیداوار وچ اضافہ فرمائے۔ ہن میں گل پڑھن لگا علامہ ابن کثیر دمشقی دی البدایہ والنہایہ وچ موجود ہے۔ دوسرا حوالہ امام اجل امام خطیب ابو بکر بغدادی علیہ الرحمہ دی تاریخ بغداد اندر موجود ہے۔ تیسرا حوالہ امام احمد ابن حسین البیہقی علیہ الرحمہ دی دلائل النبوہ وچ موجود ہے۔ حضرت جناب سیدنا نافع بن حارث رضی اللہ تعالی عنہ ارشاد فرماتے ہیں کہ ایک دہاڑے کنا مع رسول اللہ فی سفر، اللہ دے پیارے رسول دے نال اسی جنگل دے سفر وچ سا، کہندے نے چہار دانگ چہار جوانے جنگل ہی جنگل، کہندے نے فنزلنا فی موضع لیس فیہ پڑاؤ کیتا پانی دا نام و نشان کوئی نہیں سی، ساڈیاں چھاگلاں چوں مشکیزیاں چوں کوزیاں چوں کھڑیاں چوں پانی مک گیا۔ اسی سرکار دے قدم چوم کے عرض کیتا دو بوند ادھر بھی گرا جانا، دو بوند ادھر بھی گرا جانا، دو بوند ادھر بھی گرا جانا۔ آقا ساڈا پانی مک گیا ہے، سرور کائنات نے ہجے جواب نہیں سی دیتا۔ حضرت نافع فرماندے نے جاءت شبیہۃ لہا قرنان، شبیہۃ بابیو اے شاتن کی تصویر کے اس میں مصغر چھوٹے قد دی بکری کو کیا جاتا ہے۔ حضرت نافع کہتے ہیں کہ چھوٹے جے قد دی بکری آ گئی جبلا آباد رہی ہے، اللہ عزت و وقار دی حفاظت فرمائے۔ فرماتے ہیں نافع بن حارث ایک بکری آئی چھوٹے قد دی، دو لمبے لمبے پتلے پتلے سنگا والی بکری، فقامت بین یدی رسول اللہ علیہ الصلوۃ والسلام، اللہ دے پیارے حبیب دے سامنے آ کے کھلو گئی۔ فحلبہا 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 فحلبہا۔ اے جدو بکریاں والیو بکری دا دودھ چوبو تے ذہن چ رکھیا کرو، میں مصطفیٰ دی سنت ادا کر رہا ہوں۔ سرور کائنات نے تھلے پانڈا رکھیا، اللہ دا نام جپیا، بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے دودھ چویا۔ صحابی کہتے ہیں اسی 400 بندے ساں، وہ غائب وچوں غیب وچوں آن والی ایک چھوٹے جے قد دی بکری دا دودھ سانو 400 بندیاں نو صحابیاں نو پورا گیا۔ سر اٹھاؤ پکڑو بڑا دے سائل کر گئے، عشاء کی نماز پڑھ لئی۔ آمینہ دلال نے بکری دے سنگ تو پکڑ کے میرے حوالے کی تھی، فرمایا املک اللیلہ، آج دی رات بکری تیرے حوالے، تیرے حوالے، ایدے تے قابو رکھنائی، ایدے تے قابو رکھنائی۔ وما ارا کتملکہا، پر میں تینوں دس دیواں میں جاننا تو دے تے قابو نہیں رکھ سکنا۔ کہندے نے میں ماری چھال موٹی رسی لے آنی قلعہ لیا، میں ٹھوک کے ادھا زمین چ ٹھوک دیتا، لمبا سارا قلعہ لکڑی کا ٹکڑا۔ کہندے نے میں بن کے نہ بکری نو بار بار دیتا، میں آخیا جائیں گی کتنے، سرکار دے حکم دی تعمیل تے کرنی ہے۔ کہندے نے میں نوافل ادا کرن لگ پیا، ادھی رات نو میں خیمے چو پردہ چوک کے باہر جھاتی ماری، رسی بھی اوتھے قلعہ بھی اوتھے، پر بکری غائب ہو چکی سی۔ میں ماری چھال آمینہ دے لال دے خیمے وچ اجازت لے کے اندر گیا، کہا میں نے مصطفیٰ نے اپنے ہونٹ رکھے چوم کے عرض کیتا لاجوالو تہاڈی گل تے کدی غلط ہو ہی نہیں سکدی، تسی فرمایا سی بکری میرے کول نہیں قابو وچ رہنی، او واقعی ہی نہیں غائب ہو چکی ہے۔ سرکار نے فرمایا چل ہن سو جا، سویرے فجر دیاں اذاناں وقت آپ اٹھنا ہے تے نماز فجر با جماعت ادا کرنی ہے۔ وہ بکری نہیں سی رہنی، سو نہیں رہی، ٹینشن فری ہو کے سو جا۔ قدم چوم کے صحابی کہندے آقا جی پرے تے میرا حق ہے، مینوں دسو تے صحیح نہ بکری کتھے گئی؟ ہن
مصطفیٰ پاک کا جملہ میری پوری تقریر کا نقطہ یا وہ جملہ فرمایا صحابہ الذی جاء بہا جڑا بکری لے کے آیا سی وہی لے کے چلا گیا اگر میں آخا اللہ لے کے آیا اللہ لے کے چلا گیا اہل علم بندے بیٹھے نے جنہوں نے کہنے شاہ جی گلی نہ مارو اللہ آن تو بھی پا کے اللہ جان تو بھی پا کے وہ شاہ اللہ کو دلا تو نہیں میں پتہ یا دے اللہ تے ہر جگہ تے موجود ہے آن جان کو پا کے میں کہاں گا ڈونٹ مائنڈ تے کہاں کہڑی گل ہے اسی صحابہ کو جاہا دے فعلاں دا فاعل رب جلیل نو نہیں ذات جبریل نو بنا لینے آ اور مصطفیٰ پاک نے فرمانی ہے کہ دس کا مطلب ہے او میرے غلامان نو بھوک لگی جبریل جنت چوں بکری لے کے آ گیا اور جے نوکراں نو بھوک لگے جبریل ورگے سید الملائکہ اور پتھریاں گھیر دے پھر اسی اس مصطفیٰ پاک دے امتی جنہ دا کلیجہ ٹھر گیا کہہ دیو سبحان اللہ ہن دسو قبلہ اجے بھی اپنے نبی دی ذات نو ہجے بھی اپنے نبی دی ذات نو بابرکات نہ آکھیے تے کی آکھیے تے اس نبی ذات بابرکات دی آمد تے جشن میلاد نہ منائیے تے ہور کی کریے میں دعا کرنا ٹھیک ہے بیٹے میں دعا کرنا جتنے احباب بیٹھے ہو مسجد دی انتظامیہ اور اہل محلہ مسجد دے نمازی جملہ احباب اور بالخصوص جڑے دوسرے چکا تو تشریف لے آئے ہو اللہ تانوں اتنا عطا کرے کہ تانوں تھوڑا بھی نہ رہن تے لوڑا بھی نہ رہن میں پھر دعا دے رہی ہاں اس جشن میلاد دا صدقہ جنہ جنہ دوستاں نے اس محفل پاک چ حصہ پایا اللہ پاک سب دیاں مشکل کشائیاں فرمائے سب دیاں حاجت روائیاں فرمائے مدینے والے دا لنگر تانوں ملدا رہے اور آپ احباب کھاندے رہو دوران تقریر اگر میں کچھ غلط کہہ گیا ہوں تہاڈا دل دکھا گیا ہوں تے بھئی میں ایکسکیوز کرنا مینوں اللہ واسطے معافی عطا کر دیو بارو جڑی میں بچیاں دی گل کیتی میں حق کیتی ہے جدوں بھی خطیب کوئی بھی آوے بچیاں نو کنٹرول کریا کرو پہلے تربیت کریا کرو سمجھایا کرو کہ بھئی ڈسٹرب نہیں کریدا پھر وہ تواڈے علاقے جی ایک بندے نے دسیا سی ادھر کوئی پنڈ ہے میرے ذہن چوں نکل گیا کہ وہ بچے مڑدے نہیں سن وہ ویکھ لو اجے بھی نہیں مڑے انہاں دی نا ویڈیو بنا لینی چاہیے کوئی سی سی ٹی وی لواؤ یار سویرے کاری سب ٹھا کے انہاں نوں نا تے انہاں نوں ذرا چنگا سبق سکھاؤ کہ بھئی مسجد وچ آ کے یار جی اذا فاتک الحیا فصنع اچھا میں گزارش کراں گا پتر شغل میلے تو ہٹ کے یار اپنے مہماناں دی عزت کریا کرو خطیب اور عالم میں انسان ہوندے نے یار نہ ستایا کرو ویکھو سال بعد تسی محفل میلاد منانی ہوندی ہے تے انہوں بھی تسی ڈسٹربنس دا شکار کر دیندے ہو تے پترو اچھے لوگ وہ ہوندے نے جنہ دی لوگ باہر جا کے بھی تعریف کریں کاکا میں کی کہہ رہے ہیں اچھے لوگ اچھے بچے خاندانی بچے وہ ہوندے نے جنہ دی باہر جا کے بھی لوگ تعریف کرن کہ بھئی بچے ویکھے نے تے فلانے چک دے ویکھے نے میں تانوں ہر واری کہہ کے جانا یار یہ نہ کریا کرو ویکھو انسان آسی اگر کسی نے کوئی ضروری بات کرنی ہے کوئی مشکل پیش آ گئی ہے کسی دوست نال کوئی گل بات کرنی ہے تو تھوڑا دیر باہر تشریف لے جایا کرو محفل دے وچ جدوں تسی آپس چ ٹاکنگ کردے ہو نا پھر عالم سوچتا ہے کہ میری گفتگو ضائع کیتی جا رہی ہے وہ میں گل سنا رہا سا کہ تواڈے کسی نال دے چک دی گل سنائی سی کسی آدمی نے کہ اتنے وہ بچے نہیں سن مڑتے تو پنڈ والے بھی نہیں سن روکتے تو وہ بندے دے منہ چو کوئی عالم دے منہ چو گل نکل گئی گل ہی نکل گئی ظاہری بات ہے ہوں انسان عالم بھی تو انسان ہوتا ہے وہ منہ چو کوئی گل ہی نکل گئی وہ سویرے بھائی پنڈ دے نمبردار نے پنچایت کٹھی کر لی بھی یہ مولوی نو سدیا کہ ناراض نہیں ہوتی میں گزارش یہ کرنی چاہنا کہ قصور جیڑا ہوتا ہے وہ بنایا کرو تسی بچیاں بھی موڑ دو ہاں یار نہ عالم انسان ہے وہ منہ چو گالی بھی نکل سکتی ہے وہ منہ چو بددعا نکل سکتی ہے ویسے میں اپنی زندگی بھیا کدی بچیاں ڈانٹیا میں بددعا نہیں دی نہ میں کدی گالی دیتی ہے بچیاں کیونکہ جدوں دی میں وہ حدیث پاک پڑھی ہے نا کہ سرکار نماز پڑھتے سن تے امام حسن تے امام حسین سجیوں کھبیوں آ کے سرکار کے وجود نبوت تے چڑھ جاتے میں تو بڑا ڈر لگتا میں اپنے جمعے تے بھی سارے بچے اتنے دوسری سٹوری تے چڑھ جاتے ہیں تے وہ گپاں مارتے ہیں کہ جڑیاں سارے کنا تک پہنچ دیاں نے اور ریکارڈ ہو جاتی ہیں لیکن یہ سوچ کے معافی دے دیں گی کہ چلو یار
بچے نے اگر انہوں ہن ڈانٹیا یا کٹھاپا چڑھایا تو یہ مسجد آنا بند کر دیں گے. ذرا نم ہو تو یہ مٹی بڑی زرخیز ہے ساتھ. میں دعا دینا کہ اللہ پاک ساڈے سارے بچیاں ہدایت عطا فرمائے. اور پتر ہے میں تمہیں دعا دیتی ہے یار ایک باری آمین تے بولو. اے جڑے بچے ڈھول آ کے بیٹھے ہو تسی بھی آمین بولو پتر. لو جی دوران خطاب اگر میں کچھ غلط کہہ گیا ہوں میں ایک مرتبہ پھر معافی چاہنا. یا زندہ صورت اللہ کی آخر دعوانا الحمدللہ رب العالمین.